او جدوں تہاڈے گھرے پکدی نا بوٹی، او یعنی جدوں گوشت پکدا اے، اودوں تاں کولی چ لے کے آنی، شورا آہندا اے، یا وچ دو آلو ہوندے ہن، تے ہک تیرے پیو دی ترے رنگی، ہک وچ گردن پئی ہوندی، اس توں سوا تاں شے کوئی نہیں ہوندی۔ ہن توں بڑا کہہ رہی ایں، جگو ماہی، تینوں مکھن وی کھواساں تے ساگ بنا تے نال مکئی دی روٹی لیاساں۔ ویکھ لینے آں اس واری توں میرے نال کی کرنی اے۔ جگو ماہی، اس میں چھنی بوٹیاں دی پڑ کے لئی آندی سی تیرے واسطے، تاں اچانک میرا دھیان نہیں پیا، توں ٹھڈا آ گیا تے بوٹیاں ڈگ پئیاں۔ اک او کڑنگی جیہی بچی جیہڑی تیرے نصیباں چ آ گئی۔ او چلو، او تاں آ گئی اے کڑنگی، اس گل نوں ہن چھڈ۔ چدھرانی جی۔ ہاں جی۔ ہن مینوں ایہہ دس، توں میرے کدوں نصیباں چ آنا؟ او کنی دیر تک میں تہاڈیاں مجھاں دا گوہا سٹدا رہواں؟ یقین جان، ہن میں ٹٹ گیاں، تھک گیاں، مر گیاں۔ جگو ماہی۔ ہاں جی۔ بندے چ تھوڑا جیہا صبر وی ہوندا اے۔ تسی تے مینوں لگدا کچھ بہت ہی بے صبرے ہوئے پئے او۔ آئے اج چوتھا دن ای، بس صبر تے لائی رکھیں تے اگوں جناب میرے چوک مہینے بعد اوہ مک جانا سارا کم، تے بعد مڑ میں کدے جاساں؟ جگو ماہی، ایہہ تے تینوں پتہ کوئی نہیں۔ اچھا۔ تے میں بہانے نال تے تینوں بلانا ہوندا اے۔ اچھا۔ تیرے نال گلاں کرن دا اینا سارا میرے کول ٹائم ملدا اے۔ میرا مطلب کہن دا اے، توں دل چ میرے واسطے جگہ بناندی پئی ایں۔ نہیں، بنی پئی اے۔ بنی پئی اے۔ پر موقع نہیں ملدا گلاں کرن دے، کوئی جگہ ملے تے میں گلاں دل دیاں باہر کڈھاں۔ چل مسکنی، ساری رات موبائل تے کرنی تے میرے واسطے نہیں بس موقع لبھدا۔ صرف مینوں چیک کرنی اے بھئی ایہہ ہن میرے دل چ کنا کو کردا احساس۔ جگو ماہی، او فیر ٹک ٹاک چلائی دا نا، اج کل ٹک ٹاک وائرل اے نا بہت۔ ہس کے نہ ٹرکایا کر، جس توں ہسنی اے تے میرے دل نوں رگ پے جاندا۔ خبرے مینوں بس ایویں لارے لپے تے رکھی کھلوتی اے۔ اچھا، ہن ساگ توڑو گے کہ ابا آ کے اتھے لارے لپے لائے گا تہاڈے تے میرے؟ جلدی کر سوہریا، جلدی کر۔ میں تیری نوکر لگی کھڑا۔ میں لتاں مار کے چل رہے، چل کپڑے دھو۔ پستی کتی آ۔ تے ویکھ نا منہ، جیویں مائی دا کھوبے پیر پھسیا کھڑا ہوندا۔ ایویں بندہ بن جا بندہ، میں بڑا مار لینا تینوں۔ ہتھ نہ لا میرے منہ تے۔ اچھا، دھو، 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 دھو۔ سوہنیا دھو لواں کپڑے، سوہنیا دھو لواں کپڑے۔ کی ویڑے ہو تو بھو بھو کے؟ ہاں۔ کدھر؟ کی مسئلہ؟ او ملتانی خسرے، قمیض تے کپڑے لاہ کے کھادے چ وڑ گیا۔ تینوں شرم تے حیا نہیں آنی؟ میری جوان جوان بڑھی بیٹھی اے۔ آ پیستے گلرا، او میں نہاون آیا گیا، میں وی دھیاں بھیناں والا، سروں جھگا لاہ کے میں نہاندا پیا۔ توں کڈی بدتمیزی گلاں کردا پیا ایں؟ اچھا، اک تاں میری جوان بڑھی توں آ کے قمیض لاہ کے نہاندا پیا، اتوں مینوں ہی بدتمیز آہندا پیا۔ جے نہانا اے تے قمیض گلی پا کے نہا، نہیں تے توں چتر ہو جا۔ آ توں کی کر لیسیں؟ ہیں؟ آ میں تینوں ہنے دس لینا۔ نی رن جائے۔ آ پھڑ دوپٹہ تے میں دس ہن کر کے آیا۔ او کدھر آ؟ ہائے، اے آ پستی کتی تے آ مولی دی لڑائی کیہہ پئی کھڑی اے؟ انہاں نوں میں نہ بھجاواں۔ اوئے ہاتھی دا بچہ، کی رولا ای نے؟ ایہہ مینوں آہندا، توں نہاون کیوں آیا ایں؟ میں سلوار اوویں گھتی ہوئی اے، صرف قمیض ہی لاہی اے، تے میری بور تے آندا اے نہاون، تے میں تینوں کدی نہیں گل کیتی۔ تے مینوں آہندا، توں میری گھر دی نوں ویکھنا۔ تینوں شرم تے حیا نہیں آئی؟ میری رن کول آ کے نہاندا پیا پاگل جیہا، کہ چاچا ایویں کردا پیا پاگل جیہا۔ او تریڈے جے کے لاؤ کھوپر لاؤ کھا دے۔ تینوں میں آکھیا نا۔ او میری گل سن، او کوڑ کرلیا، تے جیہڑی آ بیٹھی اے نا، او جیہڑی آئی بیٹھی جیندی پاروں لڑائی بنی اے، او چھپکلی، او چوہے دے منہ والی، آئی نکلو، آئی نکلو باہر۔ چھڈ، چھڈ، باہر نکل، ایتھے آؤ، ایتھے آؤ، ایتھے اٹھی نہیں تاں، اٹھی، اٹھی، آ کتے چوہے دی اولاد آ، ایتھے آؤ 2 منٹ۔ آ گیا چاچا۔ تہانوں میں نواواں، تہانوں آ جا۔ اگے سی نس چلے۔ ایتھے وچ۔ او میری گل سن۔ جی۔ میں جو پانی لائی کھڑا۔ ہاں جی۔ تے ساری او لگی گئی اے۔ ہاں، نہ چھیڑ اونوں، اونوں نہ چھیڑ۔ او نہ چھیڑ، اورا منہ کر۔ نہ، نہ۔ اورا منہ کر، اورا منہ کر۔ ایں، ایں میں تہانوں نہ، اورا منہ کر، اورا منہ کر۔ اے لے، ہن جاؤ، دو نا، ایویں جاؤ، ایویں جاؤ، آئی جاؤ، آئی جاؤ، جاؤ، جاؤ۔ آ والاں چ پھیرن والے برش آ۔ آ کدی پنڈ چ ایں اگلی گلی چ گھمدا جانا، کدی اگلی گلی چ گھمدا جانا، جیویں لاٹو ہوندا اے۔ تینوں میں آکھ کے پٹھے کترائے، تینوں میں آکھ کے پٹھے کترائے۔ کیوں بھائی؟ تینوں شرم نہیں آندی؟ آ میرے چاچے کول بے عزتی کروانا اے؟ کیوں بھائی؟ کی ہو گیا تہانوں؟ توں ایدے ہو جا۔ چدھرانی جی، میرا ظلم کردا پیا۔ کی ہو گیا؟ توں میری گل سن، توں وچ اس معاملے دے نہ بول۔ پھپھی، میری گل سن۔ اینوں جو مارن ڈئے، اینوں جو ولی سویلی لگ جاوے، ایہہ چ جاوے مر، توں جاویں اندر، فیر میں انج ای بیٹھی رہواں گی۔ ہاں، ہاں، تیری گل ٹھیک اے۔ میں ہور حساب لانا، تیرے ابے نوں آکھ کے نا، ایہہ نوکری توں فارغ کروانا۔ چل وے چگل جیا، ابے کول چل۔ ہاں، ہاں، میرے ڈھڈے مک ماری سو، ہن ڈھڈے پیڑ پئی کھلوتی اے۔ توں شکر کر میرے ہتھوں بچ گئے، نہ آمدی تے توں ایتھے فوت ہوویں میرے ہتھوں۔ نہ، مینوں نہ مارو، غریب نوں مارنا گناہ ہوندا۔ آ نالے میری گل سن لے، ایہہ ہے میری منگیتر، تے ایہدے نال بہتی گل نہ کر، میرے نال گل کر تے اگے لگ۔ اچھا میری گل سن، او نا میں تیرے کول آئی سی تینوں لبھن واسطے۔ ابا کہندا پیا اے کہ جو اوہدا ٹائر پاٹ گیا، تے جا کے نا نویں نال پھڑ تے نواں ٹائر پوا۔ تے میں چلی آں نا ساگ توڑن، میرا نا اج فیر دل کر پیا۔ ٹائر کیندا پوانا، گڈی دا کہ ریڑھی دا؟ ریڑھی دا۔ اچھا۔ جی، تینوں وی سمجھ میری کوئی نہیں آندی، پتہ نہیں تیرا دھیان کدھر ہوندا اے۔ او ریڑھی چوہدری صاحب، او باہر کھڑی نے پٹھیاں چ، اوتھے ٹائر پاٹا کھلوتا، جا تے بدل۔ ہاں، تے اینوں لے جا پہلے ابے کول کھچ کے۔ ابا کول لائے گا، حساب ایندا کی کرنا تے کی نہیں کرنا۔ تے میں ساگ توڑن چلی، نالے میری نا انگوٹھی اک بڑی سوہنی جیہڑی توں مینوں گفٹ دتی سی نا، او ڈگ پئی۔ توں جا لبھ، او انگوٹھی نہ کھڑاویں، سینے نال لا کے رکھیں، توں جا۔ چل، چل۔ ٹھیک اے، فیر میں جاندی آں۔ چل، چل۔ چوہدری، ہتھ ہولا رکھ یار، میں وی کسے ماں پیو دا پتر آں۔ ایویں نہ کیتا کر ظلم۔ اگاں ٹر، اگاں۔ او پینگھاں اڈیاں پپل دے نال آ ڈھولا جھوم کے لوائیں۔ اوئے آ ڈھولا جھوم کے لوائیں۔ پتہ نہیں جیویں گندا کم تے لانا وچ، او کھڑا میری شکل گندی نگاہ آندی ہوسی۔ ہن میں چوہدری نوں آکھنا، میرا کم کوئی ہور چینج کر۔ جیو ڈھولا، جیو ڈھولا، جیو ڈھولا، جیو ڈھولا۔ کلی جان پئی وے ہو کے بھردی، اکھ پھڑ کے تے دل میرا ڈردا، میں روندا روندا کردا جیو ڈھولا۔ او آ جا ڈھولا، او دیر نہ لا، آ جا سوہنیا، نہ ترسا۔ آ جا ماہیا، او بیٹھا میں، او مل کے، او تیرا مہرا۔ آ جا ڈھولا۔ چوہدری صاحب۔ ہاں۔ آکر ورنگڑ لے گیا جی اپنے کول پنج بوریاں کھاد دیاں۔ ٹھیک اے۔ تے 6 گھنٹے ٹول اوہدے لئی چلی ہوئی جے۔ لکھ لویں، لکھ لویں، بعد وچ رودی مار لے مڑ۔ ہاں جی، میں لکھیا، میں کہ چوہدری صاحب نوں میں دس دیواں جی۔ تے آ جیہڑا شبیرا نہیں مال دا کردا؟ ہاں جی۔ ایہدی تنخواہ وی اج دیونی اے۔ ٹھیک اے چوہدری صاحب۔ ٹھیک اے نا؟ ٹھیک اے جی۔ آ کل منگدا پیا میرے کول۔ پچھلی واری ایہناں 3000 روپیہ رکھیا گیا۔ چل، ایتھے۔ اے تھلے بہہ، تھلے بہہ جا۔ اگے آ بہہ میرا پتر، کی ہویا کی اے؟ آ توں اگے دفع ہو پراں۔ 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 ایتھے آ کے بہہ، چدھرانی دے گوڈے نال لگدا ہوندا، اوتھے ہو کے بہہ۔ چدھرانی کرنٹ چھڈدی۔ اوئے نوکر اے تے نوکر بن کے رہو، وکھی ٹھڈا مار کے تیری وکھی پاڑ دینی اے۔ وکھی پاڑساں۔ ایہہ درکھاناں دا منڈا رکھیا نے۔ اوئے، ایہہ سپروائزر ای تے میں چھڈاونا کوئی نہیں، جدوں کٹدا نا تے فیر کسے دی نہیں سندا۔ او توں چوہدری کی چھڈاونا اے؟ او جیویں اوہدی طبیعت اے، رچھ طرح پھٹا اے، توں ڈھڈوں ڈرنا۔ ڈرنا رہو۔ ایہہ کم کی کردا پیا؟ کجھ وی نہیں، گلی چوں پھڑ کے لیاندا، گلی چوں پھڑ کے لیا کے دگانے پٹھے کتروائے نے۔ توں بندا جانا کم چور۔ اگر کم نیت نال کر لے، ٹھیک اے، نہیں تے میں تینوں بھجا دینا ای۔ میں جی کم نیت نال کردا ہوندا، ہن ایویں میرے تے الزام لائی جاندے ہو۔ میں نواں نواں جو کم تے آیا، اجے نہ مینوں تہاڈی سمجھ آندی پئی تے نہ تہانوں میری سمجھ آندی پئی۔ ہن تسی اجازت دیو تے تھبا کو پٹھیاں دا وڈھ لیاواں۔ وڈھن لگ، تریڑ ہوندی، وڈھن لگا۔ کہ ٹھنڈے ہوندے نیں۔ چل دفع ہو، کم کر، مینوں ویہلا نہ نظر آویں، دفع ہو جا۔ اج سیانی گل کیتی، سویرے تریل ہوندی، جا وڈھ کے لیا پٹھے، سر چ مارن والی کگی۔ ہاں جی، اے چوہدری جی۔ آ گیا، دفع ہو۔ اینوں چوہدری صاحب میں تنخواہ ساریاں نالوں پہلے دتی کل۔ اج توں پچھے لیٹ دینی اے۔ اینوں ساریاں چھیکڑ پیسے دینے، شبیرے نوں دینے نیں، ننے نوں دیونے نیں، اس توں بعد اینوں پیسے دتے کر۔ چاچی، ہن بڑے دے ہو گئے نیں منگنی کیتی نوں۔ اوئے ہن اگاں وی گل نوں ٹور لو، رشتے شادی الے۔ آ پتر، کنکاں آئیاں کھلوتیاں، کنکاں چا تے سوہنی میں آودے بھتریے دی شادی کرساں، ٹھیک ہے نا؟ سونے دی نال انگوٹھی وی گھاساں آودے بھتریے نوں، سوہنی جئی۔ تے نالے سامان سمون چھوہر دا بندا پیا، اوہدے پیسے دتے ہوئے نیں۔ ایں کر، او دوآ ننا نہیں ہیگا؟ ہاں۔ اوہدے نال جا، ٹائر نواں آپ تسلی نال، پچھلی واری ٹیوب پٹی تے انہاں وادھو پیسے لا لئے۔ آپ تسلی نال ٹائر لے کے دیویں، پیسے آپ بھریں، ٹھیک ہے نا؟ میں موکل لینا اس ننے نال وی۔ تے ٹائر جڑوا کے تے لے آؤ۔ چنگا چاچا، چنگا چاچا۔ جا میرے پتر۔ چلو، جدوں چھوٹے چوہدری دی آپاں شادی کرنی نا جی، ہاں۔ وڈی گڈی مہندی سجانی جی۔ میں سوہنا کم کرساں آپاں۔ ہاں۔ پتہ ٹھیک ہو گیا منشی، توں جا تے چاہ پکوا۔ ٹھیک ہے درانی صاحب۔ جا۔ چاہ۔ فوٹو ویہندی میرے ہوندیاں، ہیں؟ تینوں شرم تے حیا نہیں ہوندا؟ آ توں۔ چوہدری صاحب، میں ماں ہو کے مینوں زیب نہیں دیندا۔ کدی ادھرلے لوکاں نال گلاں کردی، کدی ادھرلے نال کردی اے۔ مڑ وی اکثر دھی تے ماں الزام لیندی اے۔ توں پریشان نہ ہو، منگنی تے اگے ہوئی ہوئی اے۔ میں آہنا میں سادگی نال نکاح کر دیواں۔ جیویں دل اے چوہدری صاحب۔ ہاں، میں اج گل کرنا آودے بھتریے نال۔ او کی ہویا، کیوں چھوہر نوں ماردا ہوندا؟ چوہدری صاحب، جیہڑا نا تیرا بھتریا توپی، اوندا 24 گھنٹے فوٹو رکھدی اے آودے سرہانے دے ہیٹھ۔ تے میں جتھے پچھنا کون اے، تے مینوں آہندی اے انڈیا دا ایکٹر اے، نیل کپور۔ تے میں اینوں بے وقوف بنیندی اے۔ میں تاں بے وقوف ہاں۔ ہاں نی چھوہرے، توں ساڈے چھوہر دی کیوں فوٹو رکھی ہوئی؟ چدھرانی صاحبہ، ایہدی شکل دا ای میرا بھرا تے او ہو گیا فوت، ایسے وجہ توں اوہدے بھلیکھے میں رکھدی ہاں۔ ایلے خاں، او ذلیل دے بچیا، او تینوں بھرا سدی کھلوتی اے۔ چوہدری صاحب، تہانوں میں اک ہور واقعہ سناواں۔ چوہدری صاحب، جیہڑی نا اک میری آہی بہن، اوندی شکل ہو بہو تہاڈی دھی چوپی دے منگیتر نال رلدی آہی، تے او جائی آسی ڈانڈے مار، تے اج توں تہاڈی اجازت ہووے، اوندا فوٹو میں رکھ لواں، جسے مینوں اوندا پیار یاد آیا کرسی، اوندا فوٹو میں چم لیا کرساں۔ او دور ہو، ہن بکواس کیوں کردا پیا کھچ دی کھچ؟ چپ کر، چپ کر، چپ کر۔ او میری دھی، فوٹو کسے دی نہیں رکھی دی ہوندی، اس طرح گھر اجڑ جاندے نیں۔ چلو شاباش، چلو، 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 چلو۔ چل۔ دفع ہو جاؤ۔ جا توں چھوہر نوں سد لیا۔ میں جاندی پئی آں، ہن سن لیا ای نا۔ توں چھوہر نوں سد لیا، اج شامی میں گل کر تے نکاح کرنا چھوہر دا۔ چل، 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 لگی چل، لگی چل۔ او، مینوں کھوتی نہ بنا، میری تے گل سن۔ کدوں بوریا توں ساڈے؟ اے کھندیرا، اندھیا مارو آئی او۔ تھلے پچھاں رکھنی اے کہ اگاں رکھنی اے؟ میرے دانت ٹٹ جاندے تاں مڑ۔ چوہدری صاحب، توں اج میرے نال زیادتی کیتی اے۔ کی؟ زیادتی ایہہ کیتی اے بھئی ٹٹیا تے بیرنگ آ۔ اساں ٹائر دا چوہدری نوں دسیا، ہن ایتھے اک ٹائر دھو لے۔ 7-8 ہزار اونوں آکھ ٹائر دا لگا اے۔ اک میں ٹائر دھونا چا، ٹھیک اے؟ تے کوئی وچ 2000 تساں لے لویا، دوئے مینوں چ دیا۔ توں کیہڑا چوہدری دا پتر ایں؟ توں وی تاں بھتریا، بھتریے تریے۔ او پرانے گھڑے دے سر آلیا، آ میری گل سن، مینوں بے ایمانی تے نہ لا۔ نالے میں اوندا پتر ای ہاں، اوندی ہکو ہک دھی اے، اونے مینوں دے چھڈی، ساری جائیداد دا مالک میں ہاں، تے مڑ اوندا پتر وی میں ہویا۔ بلکہ میں اج جا کے چاچے نوں دسنا بھئی ایہہ سارے نوکر بے ایمان نیں، انہاں نوں نوکری توں چھٹی کرا۔ او میری گل سن، توں جا چوہدری نوں دس، کی چوہدری کرسی؟ نوکری توں کڈھسی؟ 20 چوہدری ہن۔ میرے مطلب گل کرن دا ایہہ ہے، توں ایں کر، چوہدری نوں آکھ ٹائر پوایا، نہیں تے وڈل میں اس ٹائر نوں دو مریساں کہاڑیاں، پاڑ تے مڑ آکھساں چوہدری پاٹ گیا ای ٹائر۔ میری گل سن لے، رل مل تے اتھے رہو، آپ ای مالک آں تے سانوں کھاون دے۔ ہاں توں کی اے، کوئی 2000 مینوں لا۔ میں وکن والا نہیں ہاں، ایڈا بے ایمان مینوں نہ بنا۔ او میں تینوں کتھے بے ایمان بنیندا پیا؟ اے رل مل تے ہی ملک چلدا پیا۔ وچ کوئی اچھے لوگ، کوئی کھاون والے میرے رنگے، ٹھیک ہے نا؟ توں ایں کر، ریڑھی تے بہو، کڈھواونے تے نوکری توں کڈھوا، جیہڑا اتے چن میں چڑھائیساں نا، او توں سوچ ہی نہیں سکنا۔ آ واگ پھڑ، اے لے واگ پھڑ۔ چل۔ مینوں تاں توں ایں سمجھی بنا جیویں بولد ای ہوئے، بولد۔ چل، چل۔ ہاں۔ چل۔ ہن۔ میری جان آسیہ۔ جی جگو ماہی۔ میں ہک پل نہیں تیرے توں بغیر رہنا چاہندا۔ دل دی گل کریں، توں میرے نال کنا کو پیار کرنی ایں؟ جگو، میں تے ہن جینا مرنا ای تیرے نال۔ جس دن میں تیرے توں علاوہ سوچاں نا، اس دن مینوں دھرتی دفن ای کر لوے۔ آ جی اے سوہنیے، ایہہ تاں تیریاں گلاں مینوں ایتھوں جان نہیں دیندیاں پئیاں۔ میں تیری خاطر گوہے چک رہیا۔ اوئے اگاں ٹور لا، ٹور لا، میں مگروں مارساں کھلا۔ اوئے اللہ۔ اوئے ہائے اللہ۔ آیا میری منگیتر نوں کوئی ہور پائی جاندا چھلا، اج میرے کول نہیں بچدا دلہ۔ اورے، اورے، اور فالے پروں۔ اگے باہر نکل، اگے باہر نکل۔ تیرا رکھدا مر جاویں۔ ہووے تیرا مرنا، ہووے تیرا مکانا، توں لوکاں نال کی کردی بیٹھی؟ ساڈی عزت گلیاں چ رلدی پئی۔ آ چاچی، آ کی کیتی کھلوتی اے میرے نال لاچی؟ آ جیندے نال بیٹھی اے، ذات دا اے ماچھی۔ امی جی نہیں، میری مندری کھڑی گئی سی، او میں لبھن آئی تاں مینوں لبھاندا پیا سی۔ چپ کر کے رہو، اے بہانے ہور کسے نوں لا۔ میں تے اک بتھاڑ تے دساؤ۔ توں مینوں اے دس، اے کتھوں کورس کیتا بھئی سنگھ تے مندری لبھنی، او وی کنڈ نال کنڈ لا تے؟ او جناب، ایندی مندری کھڑیجی آہی، او اسی دوویں لبھدے رہے، او تاں سانوں لبھی نہ۔ البتہ اسی دوویں ہک دوئے نوں لبھ گئے۔ چپ کر تے کھلو۔ چاچی، اینوں آکھ ہکے ساہ دس دے، اے مینوں چاہندی اے کہ نہیں چاہندی؟ چپ کر میرا پتر، اج اسی فیصلہ کیتی کھڑے۔ ایندا سادگی نکاح تیرے نال کر کے ٹور دیساں۔ اوئے ہن مینوں تاں چھڈ چا، مینوں پھڑی کھلوتا ایں۔ او مینوں روہ والے ویلے چ ٹھوکوں تے میری روہ کڈھوں ایں۔ کڑی تاں او آہی جیہڑی اگلے سادگی چ اگاں پرنا دے پئے۔ جے کدے مینوں ڈھیہہ جاندی نا، تے تیرے نال میں وعدہ کراں بھئی میری شادی تے سب توں پہلے آ گولا چلیا سی بیاہ۔ چبالا، میں اتھوں آپاں نوکر ہاں، میں تینوں بچائی کھڑا۔ نہیں تے جیہڑا اے کھڑا اے نا، ایندا ناں اے چوپی۔ اے کوئی 100 شریف بندہ رلا تے ہک بندا ای۔ اے سب توں وڈا حرام دا ای، اے ای تے میرے ہتھ ہڈی بنیا کھلوتا اے۔ تے لیکن توں تے نوکر نا، میں دیاں بھیناں آندیاں، کسے طریقے مینوں چودھرانی میری بنا دے تے یقین جان میں تینوں آودا ٹھیکیدار بناساں۔ کوئی 500 دیسیں ہن؟ ہن تاں میں آپ 200 لے کے راہ چ روٹی کھانی۔ چاچی، انج کر، اینوں لے جا تے چاچے نوں تیار کر، آپاں نکاح شام نوں نہیں بلکہ ہنے کرساں۔ آ درکون، ہاں جی۔ ایندی اکھیں کڈھ کے اینوں پرانی ڈال دے وچ سٹ۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔